مصطفیٰ دے لاڈلے شبیر دا مصطفیٰ دے لاڈلے شبیر دا شانی کوئی نہیں جگتے میرے پیر دا مصطفیٰ دے لاڈلے شبیر دا نیزتے قرآن سونے توں سنے نیزتے قرآن سونے توں سنے اے اثرہ فاطمہ دے کھیر دا حضرات محترم حسین نے رکھیا ہن لاجا پاک قرآن دیا پیر حسین نے رکھیا ہن لاجا پاک قرآن دیا سن دے پیو سادات دے بدلے لوریا اج آزان دیا پیر حسین نے رکھیا ہن لاجا پاک قرآن دیا ویر عباس حسین کو آیا اف نہیں کیتی صبر دکھایا ویر عباس حسین کو آیا اف نہیں کیتی صبر دکھایا قربان سینے پیش کی دیا ہے اکبر پتر جوان دیا پیر حسین نے رکھیا ہن لاجا